دل آہدا اے ماں دی مت لکھاں۔ ہائے ہائے ہائے۔ سلامت رہو جی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جی سلامت رہو۔ قبلہ جتھے تسی نہیں بولنا، میں تہاڈا ٹائم نہیں ونجاونا۔ کہ میں مہمان نہیں، اگے گزارش کر چکا، میں میزبان ہاں۔ کہ میں منگتا شام دے قیدی دا، دل آہدا اے ماں دی مت لکھاں۔ ارے نبی، مر جاواں لکھدا لکھدا میں، جداں جیواں تاں وت وت لکھاں۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ سلامت رہو۔ اور گھت آپ نوں واسطہ پردے دا، گھت آپ نوں واسطہ پردے دا، بابا حسن قریشی صاحب، گھت آپ نوں واسطہ پردے دا، تنویر میں لج تے پت لکھاں۔ اوئے میری اکھ چوں ہنج نہیں رت آوے، رت نال بیمار دی رت لکھاں۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ حضور میں اک گزارش کیتی جے، میں ناراض ہی نہیں ہونا کہ اے شعر نا تاڑیاں واسطے نہیں ہوندے۔ محسوس نہیں کرنا جی، سارے ہی میرے توں سمجھدار ہو، اے شعر تاڑیاں واسطے نہیں ہوندے۔ اور میرے بہوں لوڈے تے پیارے بھرا مہر اورنگزیب پھرائی صاحب کہ جیہڑی علم عباس نوں جھکدی نہیں، اس گھٹیا دید تے لعنت۔ واہ واہ، واہ واہ۔ جے نہ چنگا لگے تو اوہدی اپنی مرضی، میرے بہوں لوڈے تے آئی نا اکا پیارے بھرا جناب بھائی ندیم صاحب۔ ہاں، بھائی شفقت، کہ جیہڑی علم عباس نوں جھکدی نہیں، اس گھٹیا دید تے لعنت۔ بھائی عباس، جیہڑی علم عباس نوں جھکدی نہیں، اس گھٹیا دید تے لعنت۔ منے نہیں تے سوچے آل نوں بہہ کے، او سوچ مزید تے۔ او یار جے شمر نوں اپنا مرشد منیا اے، کم ظرف مرید تے لعنت۔ میرے جتنے ساہ تنویر آون، ہر نال یزید تے۔ واہ، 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 واہ۔ یا علی، یا علی، بسم اللہ جی، بسم اللہ، بسم اللہ جی، بسم اللہ، بسم اللہ پیارے بھائی۔ اور ہک نا بابا جی، بالخصوص جناب دی نذر شعر اور جتنے دوست بیٹھے نا، انہاں دے واسطے اک شعر پڑھدا پیا بھائی گلیا، بھائی گلیا۔ نہیں جی، بولنا نہیں ہے، گولنا ہے۔ ہاں، اللہ معافی دیوے جی، گولنا۔ کہ انعام تیرے نوں کی آکھاں، کلا ڈر نہیں ڈردا ویچ آیا اے۔ واہ واہ، واہ واہ۔ علی جان۔ انعام تیرے نوں کی آکھاں، کلا ڈر نہیں ڈردا ویچ آیا اے۔ میری سوچ دا غیرت مند گبھرو تنویر الردا ویچ آیا اے۔ واہ واہ۔ اور سائیں، تیرا شام دی قیدن معاف کریں۔ بابا شمشاد شاہ، تیرا شام دی قیدن معاف کریں، فرمان وی سردا ویچ آیا اے۔ ہاں کون؟ ایک ڈھونڈنا ہے۔ تیرا شام دی قیدن معاف کریں، فرمان وی سردا ویچ آیا اے۔ جیندی کھیڈ بنائی آ سر دی پگڑی، میری دھی دا پردہ ویچ آیا۔ واہ، واہ، واہ۔ اور میرے خیال ہے 1.25 لاکھ ہو گیا جی۔ ہاں لا شاباش بھائی، اک مڑ نکی جئی نا۔ ٹھاٹھ توں نا کیویں جان چھڑا تے تاڑی مارو، مڑ دو ترے شعر میں تہانوں ہور وینجے سناواں۔ جی، بسم اللہ۔ رانا صاحب، بندے پھردے راہ وٹیندے رہندے، تنویر گیا۔ جی، بسم اللہ، میں سنائیندا پیاں۔ اس توں پہلاں نا جی، میں واضح کیتی جاواں اور نال میں آکھی جاساں کہ میں نہیں پتہ جی کہیں دی کتنی اک عداوت ہے۔ ہک اللہ دی تاں ایڈی دھلی دراج آ۔ ہاں نا جی۔ اوہدے نال نا بہوں وڈا ظلم ہویا ہے۔ نا جی، ایہہ شعر میں پڑھنا ہے شفقت بھائی، محسوس نہیں کرنا، واقعی توں میرا بھنییا وی ہے، بھرا وی ہے، بیلی وی ہے، نرے سنگ۔ ایہہ میرا بھرا وی بیٹھا، مہر اللہ دتہ ندیم صاحب۔ جی کوئی بریک نہیں ہے تے میں اوہ آہدا پیاں۔ بھئی اورنگزیب، کہ جیہڑے ہاں تے لڑھدی ہنج نہ پجدی، منہ غصے دے ڈلنے پئے گئے۔ واہ واہ۔ جیہڑے ہاں تے لڑھدی ہنج نہ پجدی، منہ غصے دے ڈلنے پئے گئے۔ ہتھیں اپنے ٹور کے واہ قسمت راہ کھاڑے ملنے پئے گئے۔ اور ساڈی قسمت پاک کلام دے تحفے ہر عید تے گھلنے پئے گئے۔ جیندے ہاسے جے تنویر بھلائے نہ، اوہدے پھیتے جلنے پئے گئے۔ مخدوم صاحب، کائی نہ میری پہچان ہوسی، کائی نہ میری پہچان ہوسی، میں کون ٹھیک ہاں تے کیہڑا ٹھیک ہاں۔ اوئے پاٹا چولا میں کملا ٹھیک ہاں تے بالاں کیتے بکھیڑا ٹھیک ہاں۔ ندیم بھائی، پاٹا چولا میں کملا ٹھیک ہاں تے بالاں کیتے بکھیڑا ٹھیک ہاں۔ میں کہیں کمینے دی سوچ نہیں ہاں۔ میں کہیں کمینے دی سوچ نہیں ہاں۔ ہاں ماں اپنی دا درد سارا۔ اوئے ضمیر ویچیاں جے چنگا بننا تاں معاف کرنا، میں بھیڑا ٹھیک ہاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ بھائی ندیم، کہ میرے دل تے پاکستان دا ہڑھ آئی، کشمیر ملوٹا ہو ویسیں۔ واہ واہ۔ اللہ واسطے جینوں جینوں سمجھ آندی ہے نا، شاید تے میرا آخری شعر ہے، کیونکہ میں اگے گزارش کر چکا، میں بانی ہاں، بھائی صفدر بیٹھے نیں، بھائی امن بیٹھے نیں، سلامت رہو جی، جنہاں نکے نکے ہتھ ہلائے نیں، اللہ جانے دمیں چھالے پا ویسنے۔ کہ میرے دل تے پاکستان دا ہڑھ آئی، ہوئے کشمیر ملوٹا ہو ویسیں، تیرے دکھ توں میرے اکھ چوں لڑھ پئی انج نیر ملوٹا۔ او پئی بھڑ جے میرے ویکھن جوگا۔ یار، تہانوں سمجھ کائی نہیں آندی پئی۔ پئی بھڑ جے میرے ویکھن جوگا، اوئے تقدیر ملوٹا ہو ویسیں، میں تاں ہول توں رج کے ویہدا ای نہیں، تنویر ملوٹا۔ ہائے، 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 ہائے۔ اس توں آخری شعر، مینوں تہاڈی سمجھ آ گئی، تہانوں میری آ گئی ہوسی۔ جی، میں اوہ سنائیندا پیا تے بالکل ہی آخری کردا پیا جی۔ او بھائی ہوراں دا حکم ہے جی کہ کداں نکیا دربار تے کھلا نہیں تے ہاسے کہ توں اگاں ترائے مہینے ماتم کیتی رکھیا۔